بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفہ اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت اساں احباب دے گوش گزر کر چکے ہاں، اس دے اندر اللہ احکم الحاکمین نے بڑی ہی اہم اور قیمتی بات کا تذکرہ فرمایا ہے، بلکہ اس طرح سمجھو کہ تہاڈی اور میری دنیا اور آخرت دی کامیابی دا راز اللہ نے بیان فرمایا ہے۔ دنیا کائنات دے اندر جدوں بھی انسان کوئی کاروباری حوالے دے نال قدم اٹھاندا ہے، کوئی بزنس شروع کرن لگدا ہے، کوئی زمیندارا کردا ہے، او دے واسطے بڑی ایک پلاننگ کردا ہے کہ میں اے دے اندر کامیابی کیویں حاصل کر سکنا۔
اور تساں مشاہدہ کیتا اس کائنات دے اندر اپنے حلقہ احباب دے اندر کہ جس بندے دی کوئی پلاننگ نہیں ہوندی، کوئی منصوبہ نہیں ہوندا، وہ سارا اپنا خانہ خراب کر لیندا ہے، اپنے پیسے بھی سارے ضائع کر لیندا ہے، کیونکہ انہوں اپنی منزل دا تعین نہیں۔ جدو دی منزل دا تعین انہوں ہوئے گا، ادو اللہ انہوں ضرور کامیابیاں عطا کرے گا۔ یہ تو ہے ایک دنیاوی سسٹم جیڑا عارضی ہے، جنہوں ایک پانی دا بلبلا کیا جاندہ ہے، اور زندگی ایک مسافر دی طرح ہے۔ مسافر سفر کر رہا ہے، رستے دے اندر دھوپ آئی، ایک درخت دے تھلے آرام کیتا، تھوڑی دیر آرام کرن تو بعد پھر اپنے سفر کی طرف روانہ ہے۔ اور یقین جانیے ایسے ایسے معاملات، ایسے ایسے واقعات ویکھن نوں ملدے نے کہ بندے نوں رات نوں نیند نہیں ہوتی۔ پچھلے دنوں دے اندر، پچھلے ہفتے دے اندر میرے ہی پنڈ دا ایک نوجوان دکاندار سی بیچارہ، 4 مہینے تے 10 دن پہلوں او دا جوان بھائی فوت ہو گیا، چھوٹے چھوٹے بچے۔ او دی بیگم دی عدت پوری ہوئی، انہیں دکانہ بنائیاں، رنگ روگن کیتا، سامان رکھیا، سامان لین واسطے جا رہے ہیں۔ ننکانے دے قریب پہنچے، ایکسیڈنٹ ہویا تھے، وہ فوت ہو گیا۔ چھوٹے چھوٹے معصوم بچے، قبرستان گیا، وہ دی میت دے نال چھوٹا جا وہ دا بیٹا باپ دے قبر دے سرانے کھلو کے، وہ جڑا منظر ہوندا ہے نا، جیدے دل دے اندر اگر اللہ نے ایمان رکھے ہے، وہ مومن دے کولو، مسلمان کولو برداشت نہیں ہوندا۔ کتنی بڑی پلاننگ، دکانہ لیاں، رنگ روگن کیتا، بڑے شوق تے چاواں دے نال، لیکن میرے اللہ نو منظور نہیں۔ یہ ہے دنیا دا سسٹم تے نظام جو اسی شب و روز دیکھنے ہیں، لیکن او زندگی جس زندگی نو کدی فنا نہیں، جتے ہمیشہ تساں رہنا ہے، موت نو بھی موت آ جائے گی، موت نو بھی کی آئے گی؟ موت۔ نبی علیہ السلام نے فرمایا جدو جنتی جنت اندر، جہنمی جہنم اندر چلے جان گے، جنت تے جہنم دے درمیان اللہ موت نو ایک مینڈے دی شکل اندر لے کے آن گے، مینڈے دی شکل اندر لے آ کے موت نو ذبح کر دیتا جائے گا۔ اللہ فرمان کے آج تو بعد موت نو بھی موت آ چکی، آج تو بعد کسی نو موت نہیں آئے گی۔ جنتی ہمیشہ واسطے جنت اندر، جہنمی ہمیشہ واسطے جہنم دے اندر۔ دعا فرماؤ اللہ ساڈا شمار جنتیاں دے اندر کر چلے۔ ہر بندے دی یہ کوشش، یہ خواہش ہے کہ مینوں کامیابی ملے۔ اگر تسی دنیا و آخرت دی اصلاح چاہتے ہو، اگر دنیا تے آخرت دے اندر کامیابیاں تے سکون چاہتے ہو، اگر کہندے ہو کہ ساڈی آخری اخروی زندگی تے دنیا کی زندگی دے اندر اسی کامیابیاں حاصل کریے، اگر دنیا دا آرام چاہتے ہو، آخرت دا سکون چاہتے ہو، آخرت اندر بھی نجات مل جائے، کائنات دے اندر بھی اللہ عزت عطا کرے، دنیا دے اندر بھی سکون میسر ہوئے، آخرت دے اندر بھی سکون مل جائے، دنیا اندر بھی سکون ہوئے،
जहन्नम तो भी निजात मिल जाए, उस रब्बे अकबर दी रहमत मिल जाए, रब्बे कायनात दा दीदार मिल जाए। अगर ये चीज़ां चाहते हो, और मेरे 100% इस बात से मुतफिक हाँ, तुसी भी इस बात से मुतफिक हो, हर बंदे दी ये ख्वाहिश और तमन्ना है कि मेरी दुनिया भी कामयाब होए ते आखिरत भी कामयाब होए। ये वास्ते कोई एडा लंबा चौड़ा सबक नहीं कि बड़ियां औखियां किताबां ने, बड़ा कोई औखा फार्मूला है जिहदी सानू समझ नहीं आ रही। जिवें वो एक दफ़ा मैंने एक बंदा पूछता है, कारी साहब कबर के अंदर जो सवाल होने ने तो बड़े आसान ने, मन रब्बों का, माँ दीनों का, मन नबियों का, ये तो बड़े आसान जे सवाल ने। मैं कहा सोने है आसान ही ने, अल्लाह ने पर्चा आउट कर दिता है। आज किसी इम्तिहानी मरकज के अंदर पर्चा आउट हो जाओ, पर्चा ही कैंसल कर देंगे भाई, सारे नूं पता लग गया है। लेकिन मेरे रब की किड्डी रहमत, अल्लाह ने कहा ए कबर अंदर ए तुहाडा मैं पर्चा आज ही आउट कर देना, ए सवाल होणगे ते जवाब आज तैयार कर लो। जवाब भी दस दिते, लेकिन आणगे ओनू ही कामयाब ही ओ होएगा जिन्हें इन्हां सवालों की तैयारी की होएगी। मन रब्बू का, सारा का रब कौन है? रब्बी अल्लाह। माँ दीनू का, दीन अल इस्लाम। मन नबीयू का, मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। बड़े आसान सवाल ने, लेकिन अगर चाहते हो कि कायनात के अंदर भी कामयाबियां मिलन, और कल कबर दे अंदर जो असी जाइए ते बंदे नू कबर दे अंदर उठाया जाए, इमामे कायनात फरमांदे ने जो दफन करके दफन करने वाले वापस आन लगते ने, इधरों जरा मुनकर ते नकीर आ जाते ने, ओनू उठा लेंदे ने। आमिना दे लाल फरमाते ने उस उठन वाले बंदे नू इंज लगेगा जिवें जनाब असर दा वक्त है, सूरज गरूब होने वाला है। ए बंदा कबर दे अंदर अगर ते मोमिन है, अगर ते जनाब ने अपनी प्लानिंग की सी, अपनी प्लानिंग करके जिंदगी गुजारदा रहा है, ये फरिश्तियां नू कहेगा ठहर जाओ, मेरी असर दी नमाज ज़ाया हो रही है, मैं असर दी नमाज पढ़नी है। ते रब दे मलाइका फरिश्ते कहणगे अल्लाह दे बंदिया हुण नमाज़ां वाले वक्त गुजर गए ने, हुण नमाज़ां वालियां घड़ियां गुजर गईयां ने, हुण नमाज़ां दे वक्त हुण नहीं आउणे, पढ़ लियां जेड़ियां नमाज़ां पढ़ लियां ने, ए सवालां दे जवाब दे दे, इंज सौ जा जिवें नवी नवेली दुल्हन सौंदी है। कल क़यामत दे दिन अल्लाह तेनू आप ही उठाएगा। ऐने कामयाब लोग दुनिया के अंदर, आखिरत के अंदर। और फिर मेरा रब थे वो रब है। सिलसिला सहिया के अंदर अल्लामा अलबानी रहमतुल्लाह अलैह ने एक हदीस नकल फरमाई है कि एक बंदा जा रहा है, एक छप्पड़ पानी का तालाब है, वो किनारे ते खड़ा हो जाता है, इन करके पानी वाल वेंदा ते अपना अक्स नज़र आता है। जिवें बंदा धुप्पे खड़ा होए या छाओ ते बंदे नूं अपना अक्स नज़र आता है। अक्सर तुसी पानी के तालाब के किनारे ते जाके खड़े हो, बंदे नूं अपना अक्स नज़र आएगा। वो बंदा अपने अक्स वाल वेंदा है। आमिना दे लाल फरमाते ने ये बंदा अपने आप को मुखातिब करके कहंदा है जिवें मेरा अक्स मौजूद है इवें मेरे गुनाह भी मौजूद ने, जिवें मेरा साया है इवें मेरे गुनाह ने। ते आसमान वाल अपना चेहरा उठा के कहंदा अल्लाहुम्मा अंता अंता व आना आना, अल्लाह तू है ते मैं आ, अल्लाह तू है व आना आना, मैं आ। आसमान दे मालिका तुहाडी सिफत मुआफ कर देना, तुसी मुआफी तो बाज नहीं आउंदे ते मैं गुनाह करन तो बाज नहीं आउंदा।
میں بھی نہیں رکدا تے تسی بھی نہیں رکدے اللہ سونیا میں تیرا گنہگار بندہ ہاں اللہ سونیا مینوں معاف کر دے آمنہ تے لال فرماندے نے آخر السما پیغمبر فرماندے نے اے دعا کر کے کوئی اینو ویکھن والا نہیں انج کر کے جدوں دور جاندا ہے آسمان تو آواز آندی ہے اے میرے بندے میں اپنی رحمت نال تیرے سارے گناہاں نو معاف کر چھڑیا ہے کیا بات ہے یار اے وہ لوگ نے جیڑے کامیابیاں چاندے نے جنہاں نے اپنی پلاننگ کیتی ہے ایویں انہیں کھوج اٹا پاؤن نال زندگی نہیں گزرتی فجر دی نماز پڑھی تیری پلاننگ ہوئے کہ میں زور دی نماز با جماعت پڑھنی زور دی نماز پڑھی تیرے دماغ دے اندر تیرے دنیا دے منصوبیاں دے اندر سب تو اولے ہوئے کہ میں عصر دی نماز پڑھنی پھر ویکھ میرا رب تیری زندگی دے اندر کیویں نکھار پیدا کردا پھر ویکھ تیرے تے میرے اللہ دیاں کتنیاں رحمتاں ہوندیاں ہائے او محسوس تے کریا کر یار تھوڑا جا دل دے اندر محسوس تے کر جویں امام کائنات جناب محمد رسول اللہ صاحب کہتے صلی اللہ علیہ وسلم فرماتے نے قیامت دا دن ہونا ہے ایک بندے دے نامہ اعمال آؤں گے سامنے بہت بڑی ایک پہاڑ جیسی نیکی آئے گی کہے گا اللہ سونیا میں نیکی کیتی نہیں ایک کیڑی میری نیکی ہے امام کائنات فرماتے نے اللہ پاک کہن گے اے میرے بندے ایک وقت ایسا سی ہے تو بڑا غریب سے غور کرنا ذرا ہے تو بڑا غریب سے علاقے دے اندر قید پہ گیا لوگ بھکھے مرن لگ پے تے تو ایک ریت دے ٹیلے تے کھڑا سے ریت دا ٹیلا ٹبا اللہ فرماتے نے تو دے اتے کھڑا سے تے تیرے دل دے اندر ایک قید سالی سامنے وے تے غریبان دی محبت تے تو دل دے اندر خیال کیتا اللہ اگر میں نے ایسے ٹبے جنہ خزانہ دے دے میں تے میں سارا ہی نہ غریباں دے اندر دے دیا میں سارا ہی تیرے راہ دے اندر خرچ کر دیا اللہ کہن گے او میرے بندے نہ میں تینوں خزانہ دیتا نہ تو تقسیم کیتا لیکن تیری پلاننگ تیرے دل دی نیت میں نو ایڈی پسند آئی ہے آج قیامت دے دن میں اس تیری نیت نو پہاڑ جیسی نیکی بنا چھڑے آئے یہ نہیں کہ تیرے کل دنیا دا بہت بڑا مال ہوئے پھر ہی تینوں اجر ملنے ہیں اللہ فرماندے نے نہ میں تینوں اینا سونا خزانہ دیتا نہ تو تقسیم کیتا لیکن تیرے دل دی نیت ایسی کہ جے میں نو رب دے دے وے تے نیتا کون جان دے انما الاعمال بالنیات ہر عمل دا دار و مدار انسان دی نیت تے وے دنیا جو مرضی کہندی پھرے دنیا جو مرضی کہے تیرے دل دی نیت ہونی چاہیے دیئے کہ میں کسے مولوی نو راضی نہیں کر رہا کسے نمبردار نو راضی نہیں کر لیا کسے جناب اپنے لیڈر نو راضی نہیں کر رہا بلکہ اپنے اللہ نو راضی کر رہا اللہ تیرے تے ویفر کنیاں رحمتاں کر دے اگر چاہنا ہے کائنات کے اندر کامیابیاں مل جانے اگر چاہنا ہے آخرت کے اندر کامیابیاں مل جانے پھر بڑا آسان جیا نسخہ ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا جڑے بندے اللہ تعالیٰ دے رسول دی اطاعت کر دینے
جتھے نبی پاک نے حکم دیتا ہے چل پیندے نے، جتھے اللہ نے منع کیتا ہے اتھوں رک جاندے نے۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ تے کتے رب دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ اللہ دی محبت دا معیار ذرا چیک کر۔ اللہ فرماندے نے اگر کامیابیاں چاہتے ہو میرے نبی دی اطاعت کر لو تے میری محبت دا معیار اے وے جیڑا میرے نبی دی گل مندا ہے، جیڑا میرے نبی دے آکھے لگ جاندا ہے، جیڑا میرے نبی دے آکھے لگ کے ایک کائنات دے اندر اپنی زندگی گزاردا ہے، جیڑا چاہندا ہے کہ میرے نال میرا اللہ پیار کرے۔ ہر بندہ اے چاہندا ہے میرا رب میرے نال محبت کرے۔ جدو تیرا رب تیرے نال پیار کرے گا تیریاں راتاں بھی کامیاب، جدو میرا اللہ ساڈے نال پیار کرے گا ساڈے دن بھی کامیاب، جدو ساڈا اللہ ساڈے نال پیار کرے گا ساڈا بزنس بھی کامیاب، ساڈا اللہ ساڈے نال پیار کرے گا ساڈیاں خوشیاں دے اندر بھی رب دیاں کامیابیاں اللہ دیاں رحمتاں ہون گیاں۔ جدو ساڈا اللہ ساڈے نال پیار کرے گا پہلوں تو اللہ دا محب سے پھر اللہ دا محبوب بن جائے گا، اللہ تیرا محب بن جائے گا۔ جدو اللہ تے اللہ دے رسول دی اتباع کرے گا تے ایمان والیاں دی نشانی ہے وے مومناں دی پہچان ہے وے۔ او ویسے تے میں بھی کہنا میں مسلمان ہاں میں مومن ہاں، ہر بندہ کہندا ہے میں اللہ دے ایمان لے آن والا، اللہ دے رسول تے ایمان لے آن والا، میں بڑا پکا تے سچا مومن ہاں، لیکن مومنہ دی پہچانے وے آنا کائنات اندر اگر کامیابیاں چاہنے کائنات اندر اگر مقام چاہنے اللہ فرمان دینے انما کان قول المؤمنین، انما کان قول المؤمنین۔ او قرآن میں تیری محبت بڑے انداز سے قربان جاوا، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہم لیحکم بینہم ان یقول سمعنا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے انما کان قول المؤمنین، اے مومنہ دی پہچان ہے مومن جدو فیصلہ رب دا آ جاندہ ہے، جدو اللہ دے آڈر آ جاندے نے پھر رب دیاں گلہ مندہ ہے، اللہ تعالیٰ دے رسول دیاں گلہ مندہ ہے۔ اگر چاہنا میری اولاد نیک ہو جائے، اگر چاہنا ہے میں کامیابیاں حاصل کر لاواں، اگر چاہنا ہے مینو رزق حلال مل جائے، اگر چاہنا ہے اللہ مینو عزت عطا کر دے وے، اگر چاہنا ہے اللہ میریاں پریشانیاں دور کر دے وے، اگر چاہنا ہے قدم قدم تے اللہ دیاں میرے تے رحمتاں آ جان، قدم قدم تے اللہ دیاں میرے تے برکتاں آ جان، اگر چاہنا ہے کائنات دے اندر میں 100 سالہ زندگی گزار کے دنیا تو جاواں تے میں جدو موت دی آغوش دے اندر جاواں اللہ دے فرشتے میرے واسطے جنت
جنتی لباس لے کے آ جان. اوے اگر چاہنا کہ علیشین دیاں روحاں دے اندر جائیں, امام نے کائنات فرماندے نے جدوں نیک بندے دی روح انہاں نیکاں روحاں دے اندر جاندی ہے تے روحاں پوچھدیاں نے فلاں بندے دا کی حال ہے, فلاں بندے دا کی حال ہے. اللہ دی قسم ہے او جدوں روحاں پوچھدیاں نے تے اگر او بندہ فوت ہو گیا ہے, جان والی روح کہندی ہے او تے بڑی دیر دا فوت ہو گیا ہے, او روحاں کہندیاں نے اچھا پھر ادھر نہیں آیا کدھر نو گیا ہے؟ انہاں کیا او تے دوجے پاسے چلا گیا جے, او تے جہنم دیاں وادیاں اندر چلا گیا جے, او تے سجین دے اندر چلا گیا جے. اگر چاہنا تیری روح علیشین دے اندر جاوے, اگر چاہنا قیامت دے دن کامیاب ہو جاواں, اگر چاہنا حوض کوثر دا جام پیواں, اگر چاہنا نبی پاک دا ساتھ مل جائے, وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. اللہ تعالیٰ دے رسول دی اطاعت کرنی پائے گی, نبی پاک دی بات مننی پائے گی. انہاں رسماں رواجاں تے انہاں اماماں تے پیشواواں دیاں باتاں نو ترجیح نہیں دینی, بلکہ اللہ تعالیٰ دے رسول دی گل مننی ہے. یہ نہیں میں کہندا کسی بزرگ دی گل نہ منو دی توہین کرو, احترام کرو, لیکن حرف آخر بات صرف اللہ تعالیٰ دے رسول دی بات بس. باقی احترام کرو, انہاں دی وہ بات منو جڑی کتاب و سنت دے مطابق ہے, وگرنہ بہت بڑا عمل لے کے آ جاؤ. اگر میرے پیغمبر دی مور نہیں لگی, اگر اللہ تعالیٰ دے رسول نے وہ عمل نہیں دسیا, پھر او دا کوئی فائدہ نہیں. ہر بندہ یہ کام اس واسطے کرتا ہے کہ میرے تے میرا اللہ راضی ہو جائے, میرے تے میرا رحمان راضی ہو جائے. اسی ایک تے دین سکھ دے ہی نہیں. جنہیں بیٹھے ہو میں پوچھ رہا نا کہ جمعے تو بعد کنیاں سنتا نے, کسی نے کہنا 2, کسی نے کہنا 4, اینا کو سانو علم ہے. حالانکہ میرے پیغمبر دا فرمان کی ہے تے میرے نبی دا عمل کی ہے. نبی دا فرمان کی ہے تے نبی پاک دا عمل کی ہے. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نماز پڑھ کے جمعہ دے فرض پڑھ کے بعد اندر 4 رکعتاں پڑھ دے, 2 کر کے. نبی پاک نے ساری زندگی نفلی نماز 2 کر کے پڑھی, کدی 4 رکعتاں نہیں پڑھیاں, 2 کر کے. اور اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے کہ نبی پاک دی زندگی دا معمول سی, او آپ دا فرمان سی, عمل کی سی کہ جدوں بھی جمعہ پڑھ کے گھر آندے پڑھا کے نبی پاک 2 رکعتاں ادا کر دے گھر آ کے. یعنی یہ مسجد اندر پڑھنیاں نے تے کنیاں پڑھنیاں نے؟ سارے بولو کنیاں پڑھنیاں نے؟ 4. تے گھر جا کے پڑھنیاں تے کنیاں پڑھنیاں نے؟ 2. اے نہیں بھی 4 اتھے بھی پڑھ لڑیاں تے 2 گھر جا کے بھی نہیں. اگر جمعے تو بعد مسجد کے اندر پڑھ دیو تے پھر 2 کر کے 4, گھر جا کے پڑھنیاں نے صرف 2. اے جنہیں بیٹھے ہو میرے حال اللہ ماشاءاللہ وگرنا کوئی نہیں کسی نو پتا. اینا کو اے تے ساڑی پلاننگ ہے, اے تے ساڑا نظام ہے, اتنا کو ساڑا دین دے بارے شعور ہے. اللہ سانو دین دی سمجھ عطا کر دے, آمین کہہ دیو. اللہ اسی بڑے بے پرواہ تے لاپرواہ, کوئی پرواہ نہیں سانو, کوئی پتہ نہیں
بلکہ وضو کرنا نہیں آتا، فرضی غسل دا طریقہ نہیں آتا، نہ پوچھیا ساری زندگی کسے نو، اور کلمہ تک نہیں لوگوں نو آتا۔ پوچھ لو کہ 5 نمازاں دے سنتے مقدہ کنیاں نے وہی نہیں پتا۔ ویسے سانو دنیا جہان دے ڈرامے تے گالاں با ترجمہ یاد نے، گالیاں با ترجمہ یاد نے سانو۔ پھر کہنے ہیں جی کاروبار بڑا کرنے، پیسہ بڑا لایا، بڑی انویسٹمنٹ کیتی ہے، پر برکت نہیں پیندی، مر گئے، لٹے گئے۔ آئیے اگر کامیابیاں چاہتے ہو پھر تیری زندگی انج گزرے جی میں میرے نبی نے زندگی گزاری ہے، جی میں نبی دے یاراں نے زندگی گزاری ہے۔ میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہے ہے قرآن موجود فرما خدا کا، او کلام خدا ہے کلام محمد، ہے قرآن موجود فرما خدا کا، کلام خدا ہے کلام محمد۔ اور سنا جس کسی نے کلام محمد، ہوا جان و دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد۔ اور سر اور دل جھومتے ہیں خوشی سے، آنا اس پیغمبر دی اطاعت دی گل کر رہے ہیں، اور سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم۔ کامیابیاں یہ دے اندر نے، وگرنہ ساڑھے حکومتی سطح تے بھی جی ایک کمیٹی بہ گئی ہے بھی پاکستان دا مستقبل کیویں سوارنا ہے، اے جی وزارتاں ونڈیاں گئیاں نے، اللہ دی قسمیں صرف نفاذ اسلام کر لو، صرف اللہ تے اللہ دے رسول دے قانون اینو نافذ کر دیو، اللہ ہر قدم تے انشاءاللہ کامیابیاں عطا کرے گا۔ یہ تے بڑا آسان جہا حل ہے۔ اسی جناب IMF نہ کتے مذاکرات ہو رہے نے، کتے کسے نہ مذاکرات ہو رہے نے، اے ہون انڈیا پرسوں دا جناب انہیں کہا جی میں پانی بند کر دیاں گا، تو پانی بند کر انشاءاللہ پاکستانی تیریاں رگاں بند کر دیں گے، کہہ دو انشاءاللہ، وہ تیریاں نساں کٹ دیں گے، تیریاں نسلیں ختم ہو جان گیاں، پیشاب پین والے زمزم پین والے دا مقابلہ کر دینا، جڑے گائے کھلار کے تے جناب وہ دا گلاس جو موتر پا کے پین والے اوے اونا دا مقابلہ کر دینے، جنہ دا جینا مرنا ہی صرف رب رحمان واسطے، او جنہ دی زندگی دا محور یہ وے، ان صلاتی و نسکی، ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ والے سنو اسی اس دین دے منن والے ہیں جس دین دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں الیوم اکملت لکم دینکم، او پشاب پین والے ہو، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسی تے اس پیغمبر دے منن والے ہیں جنہ دے بارے قرآن کہہ رہا وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ وہ تسی مورتیاں
मूर्तियां दी पूजा करते हो, वो इन्हां पत्थरां दी पूजा करते हो। वो पत्थर दी पूजा करने वाला रहमान दे दोस्तां दा मुकाबला नहीं कर सकदा, साडी पाक फौज दा मुकाबला नहीं कर सकदा। ओए अल्लाह दी कसमें वो सन 65 दे अंदर जिहड़ी आवाज़ आई सी रेडियो पाकिस्तान दे अंदर, मेरे अजीज हमवतनो इन्नी आवाज़ 2 मिनट दी तकरीर सदर अयूब दी, मेरे मुल्क दे मेरे दीन दे दीवाने टिड्डां नाल बंब बन के इन्हां टैंकां दे थल्ले लेट गए सन। एक बारी मेरे मुल्क वाल मेरे दीन वाल नजर उठा, अल्लाह दी कसम ने 60 साल गुजर गए ने, अज भी मुसलमान उस आवाज़ नूं तरसदे ने। एक ना ते फलस्तीन है ना अफगानिस्तान है, वो येदा नाम पाकिस्तान है, वो जिहदा मतलब है ला इलाहा इल्लल्लाह, ये उस रब दे नाम दा हासिल कीता गया। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क, उस रब दे बारे उस रब दा नाम लगदा है दे नाल ए पाकिस्तान दा मतलब है तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर। इस मुल्क दा मुहाफिज होए अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुजुहु सिनतुम वला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़। इस मुल्क दे बासियां दा मुहाफिज होए अर्रहमानु अलल अर्श इस्तवा, जेड़ा अल्लाह अपने अर्श से मुस्तवी है। और रब्बे किबरिया दी कसम उठा के कहना, इस मुल्क दी खातर, इस दीन दी खातर, इस मुल्क दा बच्चा बच्चा भी जान देने इंशाअल्लाह तैयार है। तैयार है ना इंशाअल्लाह। आइए रब दा कुरान कह रहा है, अगर कामयाबियां अगर चाहते हो कि इंडिया दे हिंदुआं ते साडा रोब ते दबदबा बैठ जाए, आ फिर रब दा कुरान कह रहा है वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन व सिद्दीकीन व शुहदाई व सालिहीन व हसुन उलाइका रफीका। जेड़ा अल्लाह ताला दे रसूल दी इताअत करे इन्हां चवड़ां कोलों डरदा मोमन नूं पता है जे लगे गए तो चावी जन्नत विच, जे बच गए तो तावी जन्नती, ते जिन्हां इंशाअल्लाह हर हाल च मिलनी जन्नत है वो एहो जे पेशाब पीण वालियां कोलों डरदे ते डरोगे। वेख लेना अगर काफरां दा मुकाबला करना है ना, फिर अपना ताल्लुक रहमान नाल जोड़ना पैगा। जे रहमान नाल ताल्लुक जोड़ोगे तो इन्हां दा मुकाबला होएगा, वगरना खाली नारियां नाल गल नहीं बननी, खाली इन्हां रैलियां ते जलूसां नाल गल नहीं बननी। अल्लाह दी कसम है साढ़े अंदरूनी मुआमलात अपनी जगह ते, लेकिन दुश्मन दे खिलाफ सारे सीसा पलाई दीवार बन जाएंगे इंशाअल्लाह। अपने मुल्क दी खातर, अपने दीन दी खातर ये मुसलमान जड़े ने एक जनाब मुट्ठी दी तरह ने, जिवें मुट्ठी बंद हो जाती है उंगलां ने ते फिर घसून बन जाता है। जेड़ा जनाब काफर बेईमान है साडे इस्लाम ते साडे मुल्क ते हमलावर होने की कोशिश करेगा, मैं पानी बंद कर देना है, मैं ये कर देना है, मैं वो कर देना है। ओए जे मेरा रब नाम मारे ते कोई मार सकदा? ओए ओ आसमान तो डिग के भी नहीं मरदा, ओए बूटा रिज़्क दा जिसदा हरिया होवे, ओए ओ आसमान तो डिग के भी नहीं मरदा, ओ बूटा रिज़्क दा जिसदा हरिया होवे, ओए ओ दरिया भी उसनू डूबदा नहीं, हाथ खुदा ने जिसदा फड़िया होवे। और जिन्हों मेरा रब ना मारे उन्हों कोई नहीं मार सकता, जिन्हों मेरा रब ना डोबन ते आए उन्हों कोई नहीं डोब सकता। ओए जहाज परवाज करते ने, मेरा अल्लाह परवाज करवान वाला है। ओए पानी ते जमीन नूं खिलारे है ते मेरे रहमान ने खड़ा कीता है। ओए इन्हां पहाड़ां दियां मेखां ला छड़ियां ने, ये मेरे रब रहमान ने ला छड़ियां ने। सारी कायनात बनाई है, किन्ने बनाई है? सारी कायनात दा निज़ाम चलाने वाला कौन है?
یہ موتر پین والے تہاڈا مقابلہ کر سکتے؟ اللہ زمزم بھی پلائی تے حوض کوثر بھی پلائی. جڑے حوض کوثر پین دی دنہ دے دل وچ تمنا ہے نا او پیشاب پین والے تو نہ کہ شے ہی کوئی نہیں اللہ دے فضل و کرم دے نال. انشاءاللہ ایک وقت آئے گا صرف ہندوستان نہیں پوری دنیا دے اندر انشاءاللہ فلسطین دے اندر بھی اور شام دے اندر بھی افغانستان دے اندر بھی پوری دنیا دے اندر چنڈا لہرائے گا صرف رب دے قرآن دا لہرائے گا محمد دے فرمان دا لہرائے گا انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال. اسی ویکھیے یا نہ ویکھیے ایک وقت ضرور آئے گا لیکن اے دے اندر اگر کامیابیاں چاہنا ہے تے آنا پھر اللہ دے نبی تے رب رحمان دی اتباع کر لے. جیڑا بندہ چاہندا ہے میں کامیاب ہو جاواں مینوں کامیابیاں مل جان اللہ دی قسم اگر چاہنا ہے نبی پاک دا ساتھ مل جائے اگر چاہنے نبی پاک دے نال میں ہوتے جناب کل میں تانے محشر دے اندر نبی پاک دے عطا وچوں ان کر کے میں حوض کوثر پیواں. او تیرے دل دی تمنا تے آرزو ہے ہوئے او ہندوستان تو کیا ساری کائنات اللہ تیرے قدماں دے اندر ڈھیر کر دے گا. جیڑا بندہ رب دا بن جاندا ہے جیڑا بندہ رحمان نال تعلق جوڑ لیندا ہے جیڑا بندہ اپنا رابطہ رب رحمان دے نال بنا لیندا ہے اللہ دی قسم اللہ دا بن جاندا ہے اللہ انہوں دنیا دے اندر آخرت اندر کامیابیاں عطا کر دیندا ہے انشاءاللہ. اللہ دے فضل و کرم دے نال میرے ملک تے آنچ آ سکدی انشاءاللہ. انہاں دی یہودوں نے سارا دی جنی مرضی پلاننگ ہوئے کہ اے فلسطین والو ہٹ کے اے جناب انہاں دی توجہ کسی اور پاسے چلی جائے لیکن انشاءاللہ مسلمان ایک جسم دی مانند نے اے ہو ہی نہیں سکتا. اسی اپنی خوشیاں دے اندر اپنے مظلوم بھائیاں نو بھول جائیے. اللہم انصر المجاہدین فی فلسطین آمین کہہ دیو. اللہم انصر المجاہدین فی غزہ اللہم انصر المجاہدین فی کل مکان. اللہ جتے جتے مسلمان مومن مواحد نے لڑ رہے نے اللہ انہاں دیاں حفاظتاں فرما. حفاظتاں کرنے والا کون ہے؟ میرا اللہ ہے. آئیے جڑا بندہ چاہتا مینوں کامیابیاں مل جان کیسا منظر ہونا ہے انشاءاللہ اللہ دی رحمت دے نال اللہ دی توفیق دے نال انشاءاللہ قیامت دے دن اسی نبی پاک دے نال ہونا انشاءاللہ. حضرت ربی بن کعب رضی اللہ تعالیٰ نو نبی پاک دی خدمت کر دے سن. کی کر دے سن؟ کنا خوش قسمت انسان ہے ہو جڑا دو جہانہ دے سردار دی خدمت کرے. کوئی ماپیاں دی خدمت کر کے جنتاں لے رہے ہے کوئی وڈے بھرا نو باپ دا درجہ دے کے جنت لے رہے ہے تے کئی لعنتاں کھٹ رہے نے کئی اپنی دنیا تے آخرت تباہ کر رہے نے. لیکن اس بندے دی عظمت دے کیا کہنے کہ جدے چہرہ بوٹ اٹھے اللہ قبلہ تبدیل کر دے جدے سینے دا تذکرہ بھی قرآن اندر جدی ایک ایک عداد جہنے قرآن بنا چھڑی. حضرت ربی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی خدمت کر دینے. ایک دن میرے آقا فرمان دینے منگ کی منگنا ہے منگ کی منگنا. بندہ کسی دی خدمت کرے نا تے بندہ آ جا کے چلو جی کوئی نوکری لوا چھڑو میرے پتر نو. اللہ دی قسم جڑا باپ ترسدا ہے نا کہ میرے پتر نو نوکری لوا دیو اے بھی نہیں پتا بھی اس نکمے نے کل نو قبر تے بھی جانا ہے کہ نہیں جانا. پتہ نہیں انہیں تیرے واسطے ہاتھ اٹھا کے دعا بھی کرنی ہے یا نہیں کرنی. اللہ اکبر کبیرہ. امام کائنات فرماندے نے میرے آپ پروانے دس کی چاہنا ہے منگ کی منگنا ہے. کہندہ ہے سونیا تھوڑا جہا ٹائم دے دیو سوچ کے دسنا مینوں کی چاہیے. اگلا دن ہویا امام کائنات دے سامنے بیٹھا کوئی عام بندے دے سامنے نہیں بلکہ دو جہانہ دا سردار ہے. ما کان محمد
ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ ختم نبوت دا تاجدار کہندا ہے سونے میں بڑا سوچیا ہے، دنیا دا مال منگنا ہے، اتھے ہی رہ جانے ہیں، نال نہیں جانا۔ اے اللہ دے نبی جی مینوں ہور کچھ نہیں چاہیے۔ اے پلاننگ کر رہا نا گھر بیٹھا، اسی بھی پلاننگ کرنے۔ اگر کامیابیاں چاہنا ہے پھر اپنی پلاننگ جڑی ہے اینو درست کر لے، صرف دنیا دا نہ سوچ، آخرت دا بھی سوچ۔ تیری پلاننگ، تیری میری پلاننگ دے اندر قبر دیاں کھاتیاں بھی ہونیاں چاہیے نے، میدان محشر بھی ہونا چاہیے، اوے پل صراط دا منظر بھی ہونا چاہیے، جنت وچ داخلے دا تے جناب جدوں نامہ اعمال ملنے نے او بھی پلاننگ کریا کر، صرف دنیا دے بارے نہ سوچیا کر۔ اجی سے صرف دنیا کرنے پھر رہا، اے بندہ نے پلاننگ کر رہا کہ کامیابیاں کی دے اندر نے، کامیابی دا راز کی ہے، کہندا ہے کامیابیاں کی دے اندر نے۔ نبی پاک دے سامنے جاندا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے ربی دس کی چاہنا ہے، منگ کی منگنا ہے؟ تے جناب ہوڑی جی نے کہندا ہے اللہ دے نبی جی اور کچھ نہیں چاہیے، سونیا صرف جنت وچ تہاڈا ساتھ چاہیے ہے۔ اللہ اکبر، ایک گھٹ نعمت ہے یار، جنت وچ نبی دا ساتھ مل جائے، اللہ سانو بھی ساتھ نصیب فرما دے۔ لیکن اے صرف انج کام نہیں جے چلنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نہیں فرمایا جا بھائی ہو جائے گا، فرمایا انج کر دعا میں کر دینا، تھوڑا جے آسرا تم ہی کر۔ سونے کی کراں؟ فرمایا انج کر نفلی نمازاں بہتیاں پڑھیا کر، اللہ تینوں میرا ساتھ عطا کر دے گا۔ فرض تے پڑھنے ہی پڑھنے نے کوئی کسی تے احسان نہیں، بھابی ہو ایک وطر پڑھ کے نکل جاندے ہو، تین بھی پڑھیا کرو، تین پڑھیا کرو۔ کئی او جی اللہ نے فرضاں دے بارے ہی پوچھنا ہے کہ سنتاں دے بارے تھوڑی پوچھنا ہے، پھر اپنے فرض بھی اونج بنا جی میرے نبی پاک پڑھ دے سن، سلو کما رأیتمونی اسلی، جی میرے پیغمبر نماز پڑھ۔ ایک صحابی آیا وضو کیتے، صحابی میرے نبی دا دیوانہ، وضو کیتا نماز پڑھی، میرے آقا فرماندے نے دوبارہ نماز پڑھ، انہیں پھر دوبارہ پڑھی، پھر جان لگا میرے آقا فرماندے دوبارہ پڑھ، کہندا اللہ دے نبی ہن بار بار پڑھ رہے ہیں کی خیر ہے؟ میرے آقا فرماندے نے جویں تو نماز پڑھنا انج دی نماز میرے رب نو قبول۔ ہن ایتھوں تسی حساب لاؤ میں بھی لاواں کہ تہاڈی میری نماز سے صحابی دی نماز ایک ہو سکدی بھلا؟ اسی تے کھلوتے ایتھے مکی مسجد تے دماغ ساڈا جڑا ہے وہ کاروبار والے وے کیویں پھٹی لاؤنی ہے جمعے تو بعد، ساڈیاں پلاننگاں تے منصوبے آ نے، لیکن صحابی نو میرے پیغمبر نے فرمایا سونے انج نماز نہ پڑھ، ٹھہر ٹھہر کے پڑھ، رب نال گلاں کرنیاں نے تے پھر ٹھہر ٹھہر کے کر۔ جیڑا بندہ نفلی نمازاں بہتیاں پڑھدا ہے، جاگ بندیا جاگ ویلئی سرگی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ جیڑا بندہ کثرت السجود سجدے زیادہ کر دے، نفلی نمازاں بہتیاں پڑھ دے، اللہ سے بندے نو 4 فائدے عطا کر دے نے۔ کنے؟ 4 فائدے دین دے نے۔ پلاننگ کر، اپنی کامیابی دا راز ویکھ لے، تیریاں میریاں کامیابیاں دے اندر نے۔ جیڑا بندہ زیادہ سجدے کر دے، جیڑا بندہ سجدے دے اندر اپنے رب نو زیادہ یاد کردا ہے، جیڑا میرا اللہ اعلان کر کے کہہ رہے ہیں آنا میرے بندے آ تو منگدا جا میں عطا کردا جاواں گا، تو منگدا جا میں دیندا جاواں گا۔ 4 فائدے ملدے نے، 4 فائدے۔ پہلا فائدہ
فرمائے وے اللہ نو برے کماں دے نزدیک نہیں جان دیندا۔ اے کیویں ہو سکتا ہے کہ بندہ سجدے دے اندر سر رکھ کے کہے سبحان ربی الاعلی، میرا رب پھر انہوں برے کام دے نیڑے جان دے گا نہیں، اللہ انہوں کامیابیاں والے جان دے گا۔ جیڑا بندہ ہے چاہتا ہے کہ میرے گناہ معاف ہو جانے، انہوں چاہیے زیادہ سجدے کرے، نفلی نوازاں زیادہ پڑھے، اللہ انہوں گناہاں تو پاک کر دے گا، اللہ دے گناہ معاف کر دے گا، پھر نبی پاک دا ساتھ مل جائے گا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین، نبیان دا ساتھ من النبیین والصدیقین، صدیقان دا ساتھ والشہداء، شہیدان دا ساتھ والصالحین، اللہ دے نیک بندیاں دا ساتھ جڑا نمازاں بہتیاں پڑھ دے نفلی کثرت نال سجدے کر دے، اللہ گناہ معاف کر دے گا، برے کماں تو بچ جائے گا، نبی پاک دا ساتھ مل جائے گا۔ تے چوتھا فائدہ کی ہے، اللہ اس بندے نو بیماریاں دے کولوں محفوظ رکھے گا۔ اللہ سانو بیماریاں دے کولوں محفوظ فرما۔ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدو بندہ بیمار ہوندا ہے تے شفا کون دیندا ہے؟ اللہ جننے بیمار نے جمعہ دا دینے دعا دی قبولیت دے اوقات نے، اللہ جننے بیمار نے کو اپنے پرایا ہے، اللہ سارے نو تندرستیاں عطا فرما، اللہ سارے نو صحت کامل عاجل عطا فرما۔ اگر چاہنے میں نو کامیابیاں مل جان، جاگ بندے آ جاگ ویلائی سرگیندہ، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، اللہ دی قسمیں رات نو سون لگیاں پلاننگ کر لیا کر کہ میں تہجد دے ٹائم اٹھ کے اپنے رب نال گلاں کرنیاں نے، میں سہری ویلے اٹھ کے رب نو منانا ہے، میں سہری ویلے اٹھ کے رب نال صلح کرنی ہے، سارے دن دی پلاننگ دا آغاز جیڑا ہے، اپنے دن دا آغاز جیڑا ہے، اپنے کم کاج دا جیڑا آغاز ہے، وہ سرکی ویلے اپنے رب نال گلاں کر کے او دا آغاز کریا کر، او جاگ بندے آ جاگ ویلائی سرگیدہ، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، وضو کر کے آ تو جلد مسلے تے کر پروسا ایک رب اکلے تے، ایو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جدو کوئی بندہ رب اگے آن کھلوندا ہے، اللہ دی قسم پسی رات دا ویلائی ایویں غرور نہ کریا کر، ایویں تکبر نہ کریا کر، اے سینہ تان کے آکڑ دے نال ٹورنا ہے، ایویں جوانی نہ ایدے تیڈا مان نہ کریا کر، ایویں پیسے تیڈا مان نہ کریا کر، اپنی جائیداداں تیڈا مان نہ کریا کر، اے سینہ تان کے آکڑ دے نال ٹورنا ہے، اے دولت دے نشے نے کیتا ہے خراب تینوں، او تیری دولت نہیں تینوں آرام لین دیندی، اے بھول گیا ہے رب دا سخت عذاب تینوں، اے من ربو کا اے کہنے گے مارے گرزاں، اے قبر دے اندر من ربو کا اے کہنے گے مارے گرزاں، اگو ہونا نہیں ہوتے جواب تینوں، تو رویں گا تو
تے میں اوتھے روویں گا عمل نامہ پوے گا جدوں انج جدوں نامہ اعمال کھلے گا انج جدوں سامنے سب کو جائے گا او یاد کر سب رہ جانا ہے جدوں اجل دا وجیا تیر تینوں اوے نہلا کے اوے کفن پھر دیمن گے تینوں اور رب کبریات دی قسم اپنی پلاننگ کرنے کامیابیاں چاہنے دنیا دے اندر آخرت دے اندر اگر فلاح چاہنے نبی دا ساتھ چاہنے صدیقہ دا ساتھ چاہنے شہیدہ دا ساتھ چاہنے اللہ دے نیک بندیاں دا اگر ساتھ چاہنے پھر پچھلی رات اٹھ کے ایک دن تجربہ کر لیں اللہ دی قسم ٹائم نال سو جا عشاء دی نماز پڑھ کے رب کے دعا کر کے سو جا کہ آج میں تیرے نال ملاقات کرنی ہے ایک دن تجربہ کر جے تیری زندگی دیاں بہارا نہ بدل جام جے تیری زندگی اندر سکون نہ آ جائے تے پھر کہنا اے اللہ دی قسم ہے او تیرا رب تے ستویں آسمان عرش مولا تو آسمان دنیا تے آ کے کہندا ہے آ میرے بندے آ جا میرے کول آ نہ میرے بندے آ جا وضو کر کے جلد آ تو نسلے تے کار پروشا رب ایک اکلے تے ایو طریقہ محمد عربی دا کار لکم تو رب دی مرضی دا جد کوئی بندہ رب اگے آن کھلوم دائے اوہ بندہ تے کسے بندے تے گینج کر کے کھڑا ہو جائے نظرہ چکا دے وے اوہ قاتل تیرا دشمن بھی تینو کہندہ ہے جا میں تینو معاف کر چھڑے ہے جیڑا بندہ اپنے رب دے سامنے کھڑا ہو جاندہ ہے جدو کوئی بندہ رب اگے آن کھلوم دائے سجدے وچ پہ کے رب اگے روم دائے قدر کر دائے اللہ اس دی عرضی دام اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا پچھلی راتی رب سونا فرمان دائے کراں عطا جو بندہ چاندائے پچھلی رات ہوندی اللہ کہندے نے میں او عطا کرانگا جیڑا بندہ میرے کولو چاندہ ہے میرے کولو منگدا ہے اللہ دی قسمیں اے دنیا دے دن دے گزر جانے نے اگر رب تینوں پچھلی رات جاگن دا موقع دے دے وے اگر میرا اللہ تینوں پچھلی رات مسلے تے کھڑے ہون دا موقع دے دے وے اگر میرا اللہ تیرے مقدرہ جمدر کر دے وے پچھلی رات اپنی پلاننگ کرے اللہ دی قسمیں دنیا دا مال نہ منگی اللہ دی قسمیں دنیا دے جاہو جلال نہ منگی اللہ دی قسمیں دنیا دیاں وزارتہ نہ منگی اگر میرا اللہ تینوں موقع دے دے وے اگر میرا رب تینوں موقع دے دے وے تے ایک کوئی دعا کری کبھی اللہ سونیا بس میرے تے راضی ہو جا اللہ سونیا میرے تے راضی ہو جا اللہ مینوں معاف کر دے اللہ میرے تے راضی ہو جا اللہ میرے تے راضی ہو جا تیرا کم نے ایک کوئی دعا کیتی جانی اللہ میرے تے راضی ہو جا اللہ میرے تے راضی ہو جا جے اگوں ایک وری بھی آواز پہ گئی جے اگوں ایک وری بھی میرے رب نے کہہ دیتا جے اگوں ایک وری بھی میرے اللہ نے کہہ دیتا او فیصلہ بادیا کدوں دا کھڑا ہے مسلے تے ایک کوئی گل کہی جانے اللہ میں تیرے تے راضی اللہ تو میرے تے راضی ہو جا اللہ میں تیرے کول معافیاں مانگ رہا جے ایک وری بھی اللہ نے کہہ دیتا جا بندیا میں تیرے تے راضی ہاں اللہ تینوں مال بھی عطا کر دے گا اللہ تینوں عزت بھی عطا کر دے گا اللہ تیریاں پریشانیاں بھی دور کر دے گا اللہ تیری دنیا بھی اللہ تیری آخرت دے اندر بھی کامیابیاں عطا کر دے گا اللہ پچھلی رات اٹھ کے اللہ سانو اپنے نال ہم کلام ہونے دی توفیق عطا فرما ایک وری تجربہ کرنا زندگی دے اندر
اللہ دی قسم ہے ساڈیاں تے راتاں بستریاں تے لنگ جاندیاں نے او سرگی ویلے جدوں رب دی رحمت دے دروازے کھلے ہوندے نے اسی ساری رات موبائل چلا چلا کے او سانو تے جاگ نہیں ہوندی او ساڈی اکھ نہیں کھلدی او بندیاں نو راضی کرنے واسطے بڑا کچھ کرنے آ ایک واری اپنی زبان تو کہ کوئی گل کمی اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی جے ایک واری بھی آسمان تو آواز آ گئی نا جا میں تیرے تے راضی ہو گیا اللہ ساری کائنات دی خوشیاں تیرے قدماں دے اندر رکھ دے گا اللہ تیرے دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی کامیابیاں عطا کرے گا اللہ جو سنے جو سنایا ہے اللہ اس جتے عمل دی توفیق عطا فرما واخر دعوانا الحمدللہ رب العالمین